محمد وآل محمد وأجل فرجك إم آل محمد صلوات بآواز بلند۔ اچھا بھی سارے بندیاں سے صلوات پڑھی نہیں یار۔ صلی اللہ محمد وآل محمد۔ نعرہ تکبیر، انج نہیں جی میں خالق دا نام بلندے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حیدری۔ پچھلے تو بالکل تھک گئے ہو، حیدری۔ جڑے نہیں تھکے نامی علی دی گوند ہوئے ڈویا تو بلند کر کے ورد پورا کرو، حیدری۔ صلوات بآواز بلند۔ سب تو پہلے میری دعا ہے بانیان دی صفِ مجلس وچھائی تھوڑا دورو یا نزدیک تو ٹرایا ذاکری نظام نہ پڑیا حسنین دی پاک اما اپنے دربار چ منظور تے مقبول فرماون۔ دعا منگی کرو مریے حسین حسین کر دے، اٹھی ویے علی علی کریں دے، دامن پنجاں تے باراندہ ہوئے، ہاتھ اسا گنہگاراندہ ہوئے، زندگی ایک دن دی، دو دن دی، 2 سال دی، 5000 سال دی بھی ہوئے تے زندگی اوہ چنگی جڑی ذکر شبیر اچ گزرے۔ دعا منگو 12.5 آقا دا جلد ظہور ہوئے، 12.5 امام دا جلد ظہور ہوئے۔ اچھا جنہ آمین نہیں آکھی انہوں دا پروگرام نہیں کہ ساڑھے مولا دا ظہور ہوئے۔ یہ ساڑھی زندگی دی قیمتی ترین دعا ہے اور کوشش کرنی چاہیے کہ ہر بندہ آمین آکھے۔ اس تو قیمتی تے چنگی ترین دعائی کوئی نہیں، مالک ساڑھے پردے علی وارث دا جلد ظہور فرما، 12.5 مالک دا جلد ظہور فرما۔ ہر شیعہ تے، ہر سنی تے، ہر ازادار تے، ہر علی ولی اللہ پڑھن والے تے واجب صبح دی نماز دے بعد اپنے 12ویں آقا دے ظہور واسطے دعا منگے۔ اس دا اجر کتنا وڈا چاچا ویکھی میرے پاسے، اس دا مقام کتنا وڈا، اس دا اجر کتنا وڈا۔ 12واں دے میرا بیٹا میرے لئے پاس ویک، 12واں دے تو میرے ظہور دی دعا منگدہ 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 اس فانی جہان تو ٹروے سے متوسی 12ویں دا ظہور جیڑا فرشتے بیج سی تیری قبر تے آکے کسن جانگ زندہ ہمیں 12ویں دا انتظار کر دیں، قبر تو بہرا کعبے دی چھت 12واں تے دا انتظار کھڑا کر دیں۔ واہ بھائی واہ کیا بات، اجازت ہے جی نوکری پاک شروع کریے۔ اور میں کوشش کردہ کہ 4 جملے وہ توڑے ذہان تک پہنچاواں جڑے تسی نال لے کے جاؤ، اور بڑے سلیس کر کے میں اپنے لفظ توڑے تک پہنچا ساں، اور میرے سامنے میرے بچے بھی تشریف فرمائیں، اور ایسے جواب میں انہاں دے زینت نقش کرنا چاہنا کہ اگر کوئی بندہ کوئی یزیدی فعل رکھنا لا، کوئی یزیدی مزاج رکھنا لا، اگر انہاں بچیاں تے سوال کر رہے تے کم از کم یہ جواب دے سکیں۔ صلوات بآواز بلند۔ آج جی 5 محرم ہے اور 1 محرم تو لے کے ہون تک اسی زمانے نو کربلا دس رہے ہیں۔ توجہ ہے ایچ اگے آجو جگہ پہ ملک ایچ پرن پتر اگے آجو تو اے جگہ ہے جو صحیح اگے آجو جڑا پچھو آیا پیچھے بیٹھ جا سے توجہ ہے جی۔ ڈاکٹر صاحب اسی 1 محرم تو لے کے آج 25 محرم تک زمانے نو کی دس رہے ہیں کربلا، لیکن میں آج دی اس گفتگو اچھ دسنا چاہنا بھئی اے واقعہ کربلا شروع کتھو ہے، یعنی کہ اس واقعہ دی ابتدا کتھو ہوئی۔ توجہ ہے جی، کوشش کر سو بھی میرا ایک لفظ بھی ضائع نہ ہوئے، اور میری بڑی محنت اس مجلس سے میں ایک لفظ کٹھا کر کے ایک گلدستہ بنایا، کئی کتابوں نے مطالعہ کیتا، اس دے بعد میں نتیجے تک پہنچی ہیں۔ توجہ ہے جی، ایک لفظ بھی ضائع نہ ہوئے۔ معاویہ دنیا تو ٹریا، اس نے اپنی زندگی دے وچ اپنے بیٹے یزید نو، جس دے بارے ایک مشہور ہے کہ اے معاویہ دا پتر ہے، کیا بات ہے،
اس دے بارے جی میں گل ہی ہو کی تھی، یعنی کہ اس دے بارے مشہور ہے کہ اے معاویہ دا پتر ہے، اس نے اپنے پتر یزید نو اپنی زندگی ہی ولی عہد بنا دیتا، یعنی کہ اپنا جانشین بنا دیتا، اعلان کر دیتا کہ میرے بعد خلیفہ بین المسلمین میرا بیٹا یزید ہے، خدا یزید تے لعنت کرے۔ توجہ ہے جی؟ ہن جدوں معاویہ دنیا تو ٹریا، یزید آیا تخت تے، توجہ بھئی ایک لفظ تے، یزید تخت بیٹھا، یہ تقریباً کچھ 36 ملکان دا بادشاہی، اے افغانستان ادھا، بلوچستان، سندھ کچھ علاقہ، ایتھوپیا تک اس دی حکومت آئی۔ اس نے اپنے دربار ایک اجلاس بلایا، بندے کٹھے کیتے، گورنر کٹھے کیتے، ملکان دے بادشاہ کٹھے کیتے، اس انہوں بہا کے خطاب کیتا، اس آکھیا میرا پیو معاویہ، توجہ بھائی میرے آلے پاس، میرا پیو معاویہ مینو ولی عہد بنا گئے، مینو جانشین بنا گئے، مینو خلیفہ بین المسلمین بنا گئے، تسی میرے ہاتھ تے بیعت کرو۔ مینو پتہ لگ سی کیڑی کیڑی جاتے حسینی بیٹھے، آدھی چو بندہ کھلو گیا تو مسکرا کیا دے یزید تینو کہیں دسی ہے خلیفہ بنانا بندیاں دا کام ہے۔ واہ واہ، انہا ہتھا نو سلام ہے بھائی جڑے اٹھے نے یار، حیدری آل۔ اور میں اگے دسی ہے بھی کچھ نہ کچھ تو مجلس چو لے کے ویسو تو سی، ہاں اسا کیا میرا پیو معاویہ من ولی عہد بنا گئے ہیں، بندے آکھیا تینو کہیں دسی ہے خلیفہ بنانا بندیاں دا کام میں، اسا کیا خلیفہ بنانا بندے دا کام ہی نہیں، نبی دا کام ہی نہیں، خلیفہ بنانا اللہ دی ذات دا کام ہے۔ اتھے ڈاکٹر صاحب اس نے قرآن دی آیت پڑھی، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ۔ جناب جبریل نے آ کے نبیوں دے سلطان دا موڈا ہلایا، او محمد جڑا 2 قدم چاہے خالق دی آواز آندی 2 اور چاہ میرے قرآن دی آیت مکمل ہوئے۔ واہ واہ، اس محمد دا موڈا ہلا کے آکیا کہ نبیوں دا سلطان اللہ پیادہ یاد کرو اس وقت کو جب تمہارے رب نے فرشتوں سے خطاب کیا، کیڑا خطاب کیتا کہ میں زمین پر ایک خلیفہ بنانے والا ہوں۔ قرآن دیئے ایت دلالت کر دیئے بے خلیفہ بنانا بندے دا کام نہیں ہے، اسا کیا خلیفہ بنانا بندیاں دا کام نہیں بلکہ نبی دا کام بھی نہیں۔ نبی اپنا جانشین ڈاکٹر صاحب اپنا خلیفہ آپ نہیں بنا سکتا، اللہ منتخب کردہ ہے، نبی اس کا اعلان کردہ ہے۔ اچھا میں گال دسنا تسی نا میری سوچ تو ود سن دے پہ ہو، تسی میرے نال تھوڑا جے آگے چل رہے ہو۔ نبی اعلان کردہ ہے، آپ اپنا خلیفہ نہیں بنا سکتا۔ اس بندے نے قرآن دی اگلی آیت پڑھی اور یزید دے منہ تے تماچا مار دیتا۔ اسا کیا اللہ قرآن فرما رہے ہیں، جناب موسیٰ دعا پہ منگدن بسم اللہ الرحمن الرحیم، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعلنی وزیرا من اہلی ہارون اخی۔ جناب موسیٰ دعا پہ منگدن میرا اللہ اے میرا سینہ علم نال کھول دے، اے میری زبان دیاں گراں کھول دے، اور میرے بھائی ہارون نو میرا جانشین بنا دے۔ بندہ مسکرا کیا دے جدہ اللہ دا اول العظم نبی، صاحب کتاب نبی، صاحب شریعت نبی، جدوں صاحب کلمہ، صاحب شریعت، صاحب کتاب نبی موسیٰ اپنا جانشین آپ نہیں بنا سکتا، تیرا پیو معاویہ تینوں کی میں بنا۔ واہ واہ، بسم اللہ کرا دی یا علی بھائی ہے تو سنجیو جی چاچا جی، ہاں ہو سکیا تیرا پیو ہے کربلا شروع کی تو ہوئی، کچھ نہ کچھ لے کے جاؤ، ہو سکیا تیرا پیو معاویہ تینوں کس طرح بنا سکتے۔ اس لئے یزید آکھیا بھی اگر تسی میری بیعت کر لو تو میں دین آسانیاں پیدا کر ساں۔ توجہ ہے، اس کیا کی کر سے تسی میرے تو اگے چل رہے، اس کیا کی کر سے
اس کہ جس طرح شریعت محمدی شراب حرام ہے، میں توڑے تے شراب حلال کر دے سا. آؤ جی بسم اللہ. خدا استلانت کرے. میں کی کرساں شراب توڑے تے حلال کر دے سا. اور اسے وجہ تو اگر کوئی بندہ شراب پیوے تے اسی آکھ دے ہیں اس نو کہ تو یزیدی فیل کر رہے ہیں، کیونکہ یزید دی شریعت شراب حلال ہے، محمد دی شریعت حرام ہے. اور کوشش کیتی کرو شراب جیسی نجس شہد ہے ہی کوئی نہ، جنہیں دا پلیت ترین چیز ہے نا انہوں جو ایک شراب ہے. یعنی کہ میں اگر لفظ اور کوئی نہیں، اے جڑا پیشاب ہے نا اس تو بھی شراب پلیت ہے. تے کدی کسی بندے پیشاب پیتا ہے؟ کدی نہیں نہ پیتا. نفرت ہے. اور جس طرح تو اس چیز تو نفرت ہے، اس طرح تو شراب تو بھی نفرت کرو اگر محمد دے پیروکار ہو. کوشش کرو کہ شراب دے نزدیک بھی نہ جاؤ. اور جڑا بندہ شراب پیوے وہ یزید دا پیروکار ہے، پاک محمد دا پیروکار نہیں ہے، حسین دا پیروکار نہیں ہے. جتنے آباب اس جات تشریف فرماؤ. دوجی گل اس کی تھی بندے ادھے نال رل گئے ڈاکٹر صاحب، ادھے انکار چکیتا. ہون اسا کیا بھئی انجے بھی اگر تسی میں نو ووٹ دے ہونا تو میں دین اچ اور آسانیاں پیدا کرساں. خدا تیرے تے لعنت کرے. میں دین اچ اور آسانیاں پیدا کرساں. اوزا کیا بھئی کی کرسیں؟ اوزا کہ جس طرح شریعت محمدی اچ محرم رشتے حرام ہیں میں حلال کر دے ساں. یعنی کہ پاک محمد دی شریعت چ 9 رشتے محرم ہیں. اس بغیرت نے آکھیا میں 9 ہی توڑے تے حلال کر دے ساں، میں توڑے تے جائز کر دے ساں. اگر تسی میری بیعت کرو. او بندہ وچو بھڑک کے کھلو گیا. اس نے کہا یزید اے تو کر ہی نہیں سکدا. اس جملے تے میں نے پتہ لگ سی کیڑی گوٹتے حسینی بیٹھا ہے. اے تو یزید کر ہی نہیں سکدا. اس نے کیوں نہیں کر سکدا؟ اس نے کیا اے سارا کچھ، اے ساری شریعت اے شام دا قانون بن سکتا ہے. تیرا شعر ہے تو بے شک قانون راجو کر دے، تو محرم رشتے بھی حلال کر دے، تو شراب بھی حلال کر دے، لیکن اے سارا کچھ شریعت محمدی دا حصہ نہیں بن سکتا. اس نے کیا کیوں نہیں؟ تائی دا حق ادا کریا ہے. اس نے کیا کیوں نہیں بن سکتا؟ اس نے کیا اس واسطے جس منبر تے بیٹھ کے کر رہے ہیں اس دا مالک حسین ہے. ہاں کچھ نہیں ہے یا علی دویا چاہے دری. جس کرسی تے بیٹھ کے تو امپلیمنٹ کر رہے ہیں اس دا تو وارث ہی نہیں. اس دا مالک تے محمد دا بیٹا ہے. شریعت دا وارث تا حسین نہیں، حسین ابن علی. آؤ بسم اللہ بابا. شریعت دا مالک کون؟ حسین ابن علی. اسے کہا ہاں اگر فرزند رسول حسین ابن علی تیری بیعت کر لوے پھر ایک قانون شریعت بن سی. توجہ ہے جی؟ پھر شریعت دا قانون بن سی. اس نے شامی چو خط لکھیا ولید بن عتبہ نو. اس دا جرنیل آئی، اس دا والی ہے مدینے. اس نے اس نو خط لکھیا اس کہ حسین نو دربار چ بلا اور حسین تو بیعت مانگ لے. توجہ ہے جی؟ اگر حسین بیعت نہ کرے حسین دا سر قلم کر دے. توجہ چاہتا بھئی حسین دا کی کر؟ سر قلم کر دے. ہوں سپاہی خط لے کے مدینے آیا. ولید نے خط پڑھیا، نال نے سدیا. ہو سکے یزید نے خط لکھے ہے تو پیادے حسین میری بیعت کرے بھاویں دشمن آئی آدھے محمد دا بیٹا حسین تے یزید دی بیعت ہے. ہائے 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 یہ کیویں ہو سکتا ہے؟ ہو سکے بھی تو متحد ہیں، حاکم دا حکم ہے، تو بلا حسین نو دربارچ. اس نے سرکار نو دربارچ بلایا. توجہ چاہتا بھئی. اور سرکار پوری شاہی شان و شوکت دے نال فرزند رسول دربار چاہیں. توجہ چاہتا بھئی. پہلا قدم فرزند رسول دا دربار ولید چایا. روب امام دی وجہ تو ولید تو کرسی چھٹ گئی. ہائے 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 ہائے. ہاں نانے محمد علی کرسی تے آکے بیٹھے زہرہ دا چن. سرکار نے فرمایا کیویں سدے آئی؟ تو سانجی ہو جی کیویں سدے آئی؟ آدھا جی اے شامی چو خط ہے. سرکار نے فرمایا خط من دے. خط لکھے حسین کو بیعت لے لو
اگر حسین بیعت نہیں کردہ حسین دا سر قلم کر دیو. سرکار نے خط زمین تے سٹیا تو مسکرا کے فرمیندے نے مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. حیدری زندہ آباد زندہ آباد. کیا بات بھی توڑی. مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. سرکار نے بیعت تو صاف انکار کیتا. اس ولید نے جسارت کی تھی. اسے کہا جی گالے بڑے بڑے بادشاہ یزید دی بیعت کر گئے. یزید اس ٹائم 36 ملکاں دا بادشاہ ہے. توجہ چاہساں بھئی یزید اس ٹائم 36 ملکاں دا بادشاہ ہے تو تسی بھی یزید دی بیعت کر لو. فلاں نے یزید دی بیعت کی تھی فلاں نے کی تھی فلاں نے کی تھی فلاں نے کی تھی. سرکار مسکرا کے فرمیندن پھر آ کرے ہیں اوس کی تھی اوس کی تھی اوس بیعت کی تھی. جنہ یزید دی بیعت کی تھی ہے انہاں چو کسی دا نانا محمد بھی ہے. ہاں تو سانجیو انہاں چو کسی دا بابا علی بھی ہے دادا عمران بھی ہے پردادا عبدالمطلب بھی ہے. توجہ داساں بھی آقدہ جی باتیں نہیں ہیں. اگلے جملے سے بابا قول شاہ جی پورا پنڈال بھی کھلو کے واہ واہ کرے تے اس جملے دا حق ادا ہی نہیں ہو سکتا. اتنا وزنی جملہ. اور سرکار نے اس دن تو لے کے قیامت تک ہر یزیدی دے منہ تے تمباچا ماریا اور بیعت دا جواب دیتا. اس نے اگلا سوال کیتا تسی کیوں نہیں کر دے یزید دی بیعت. اور اتھے میں 2 جملے پڑھنا چاہنا اس تو پہلے یہ ضرور ذہن چ بحال ہوئے. اتھے 3 سوال پیدا ہوندے. پہلا سوال حسین نے کیوں نہیں کیتی یزید دی بیعت. دوسرا سوال حسین عراق کیوں گئے. یہ سوال موترے ساڑھے تے کر رہے ہیں. حسین عراق کیوں گئے اور حسین مدینہ کیوں چھڑیا. حسین تو مدینہ حسین نے چھڑیا نہیں سرکار کو چھڑایا گیا. اور حسین نے یزید دی بیعت کیوں نہیں کیتی. یاد رکھ لے ٹھٹی والا راجہ لے میں نے اتنی امید ہی نہیں جتنا تُسا سونا سن چھڑے ہے. یہ سوال نہیں بندا جو حسین نے یزید دی بیعت کیوں نہیں کیتی. اگر انج ہوئے تو میں سوال کردہ اللہ نے شیطان نو بنایا کیوں. سارے بول سو یار اللہ نے شیطان نو بلایا کیوں. اللہ نے شیطان نو حکم کیوں دیتا آدم نو سجدہ کر لے. اے سوال نہیں اللہ نے آدم نو شیطان نو حکم کیوں دیتا آدم نو سجدہ کر. اے سوال نہیں تو سوالے کر شیطان نے آدم نو سجدہ کیوں نہیں کیتا. توجہ ہے. اتھے سوال بندائی کہ یزید ابن معاویہ نے فرزند رسول تو بیعت منگی کیوں ہے. توجہ ہے. اور اگلے جملے تے تائید حق ادا کر دیوے. اتنا خوبصورت جملہ میں توڑے ذہان دے حوالے کر رہے ہیں. اول تو لے کے آخر تائیں پورا پنڈال کھلو بھی جاوے تائید حق ادا ہی نہیں ہو سکتا. ایسا کیا تسی کیوں نہیں کر دے یزید دی بیعت. بڑے بڑے بادشاہ یزید دی بیعت کر گئے. قول شاہ جی میرے آقا دے چہرے تے جلال آیا. سرکار نے فرمایا آ میں تینوں دسا میں کیوں نہیں کردہ یزید دی بیعت. سرکار نے فرمایا بیعت میری نہیں اے آدم و شیطان دی بیعت ہے. سرکار نے فرمایا بیعت نہیں اے موسیٰ تے فیرون دی بیعت ہے. ابراہیم تے نمرود دی بیعت ہے. اے نانے محمد دی بیعت ہے. اے بابے علی دی بیعت ہے. اے پیرا حسن دی بیعت ہے. پنڈالے لے آؤں تائید حق ادا کر دیوے. سرکار نے فرمایا تو دیں میں کرا یزید دی بیعت. میرے اور یزید زمین و آسمان دا فرق ہے. کتا دے کیڑا فرق ہے. حسین دے گھٹ فرق ہے. وہ فضول کا بیٹا ہے میں بطول کا بیٹا. حیدری واہ جی واہ. میں بسم اللہ کر علی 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 علی. وہ فضول کا بیٹا ہے میں بطول کا بیٹا ہوں. سرکار نے فرمایا کتن سوال ہی پیدا نہیں ہوتا کہ میں یزید دی بیعت کراؤں. اور سرکار نے فرمایا یاد رکھی میری گل ذہن وچ رکھ لے. اس بیعت منگی شام وچ بہ کے میرے کولوں. سرکار نے فرمایا وہ شام وچ ٹر پوے
میں مدینے چٹرساں. سرکار نے فرمایا ولید میں بطول دا پتر تیرے نال وعدہ پہ کرداں او لشکر ہوندیاں مدینے نہیں آ سکدا میں سر کٹا کے شام ویسا. ہاں کیا بات ہے تھوڑے سنن دی. سرکار نے فرمایا پھر کہہ رہے ہیں تسی یزید دی بیعت کرو تسی یزید دی بیعت کرو. سرکار نے فرمایا 10 کی ہے یزید کل. توجہ ہے 10 کی ہے یزید کل. اس لوگ سکیا جی اس کو تخت ہے تاج ہے شاہی ہے سپاہی ہے اس کو 9 لاکھ فوج ہے تائی دا حق ادا کر دیوے اس کو لشکر ہے اس کو سونا ہے اس کو چاندی ہے اس کو درم و دینار ہیں اس کو لشکر ہے اس کو گھوڑے اس کو اٹھے اس کو اتنا مال ہے 36 ملکان دا بادشاہ ہے. سرکار 3 قدم بھی جھانٹ کیا دے تینوں شرم نہیں آ رہی سارا کچھ یزید کو لیتے منگدہ حسین کو لویں. حیدری علی اتنا کچھ یزید کو لے تے منگدہ حسین کو لوں. اور سرکار نے فرمایا کہ ولید یاد رکھی اتھے مدینہ نہیں میں نہیں چاہتا کہ مدینے دی حرمت خراب ہوئے. سرکار نے فرمایا میں مدینہ چھوڑ دے ساں میں صدقے تھی پاواں. سرکار نے فرمایا کلیاں نہیں میں اس محاذ سے اپنی بھیڑا نال لے ویسا. اور منو عمران دا حکم ہے تو جو تساں کربلا دے اس بنرے دی شہادت دا ایک وین کرنا ہے جڑا زندہ آئی تے لاش تے گھوڑے بھر گئے. میں صدقے تھی پاؤں ہر بندہ سمجھ گیا ہے اس شہید دی شہادت دا ایک وین کرنے. اور اللہ کرے میں پڑھ لواں اور صرف محرم میں واللہ با خدا حسین دی قبر تے کھلوتا محرم دے علاوہ میں مضمون کدی بھی نہیں پڑھیا سال کدی نہیں پڑھیا لیکن اس دا حکم آئی آج میں ضرور پڑھتا کربلا دے اس شہید اس بنرے دی شہادت دا ایک وین کرنے جن حسین چایا نہیں چنے ہیں. توڑی آئے تو صدقے ٹھٹی بال راجہ لے ہوں 3 سال 10 سال نہیں شہزادے دا جدہ قاسم یتیم ہوئے ہے بابے دا سایہ سر تو ہٹے ہے اور ماں یتیم بڑا اوکھا پال دیئے. اللہ نہ کرے کسے نو یتیم پالنا پہ جاوے تُسی اس ماں کو لو پوچھے آئے ملک جی انہوں جے بیچ رکھ لو ویڈیو بن رہی ہے اس دے بعد تُسی بس مکان دے ہو حسین بادشاہ نو. ماں یتیم کا ولچہ جی بڑا اوکھا پال دی اور پھر یہ جڑا یتیم آئی عام نائی یہ حسن دا پتر آئی امیر حسن ہائے. اور پھر بچپن آئی غازی بھی آئی حسین بھی آئی ہر وقت کس لے حسین دے سینے نال کس لے غازی دے سینے نال. ان یتیم امیر ہو گیا بے جنہوں حسین موڑیا تو لاوے ہی نہیں وہ کیڈا ایک امیر ہو سی جنہوں ہر لے غازی موڑیا تو چاہ کے رکھے وہ کیڈا ایک امیر ہو سی اکبر جنہوں سینے نال لا کے رکھے کیڈا امیر ہو سی. ماں ہتھا نال حوصلے نال میرا پتر ماں ہتھا نال کھانے کھویندی آئی. اس جملے تے میری مجلس ہو جانی ہے جتنے عزادار ماتمی تشریف فرماؤ قاسم دا سن ہویا 6 سال دا وہ جڑا ایڈا امیر آئی نا او دیاں چوٹیاں ہوا چڑ دیاں دیاں تے مدینے دیاں گلیاں چ بھجدا آندا ہے. پہلا قدم حویلی چاہیا ہے قاسم چپ نہیں کردا جدہ قاسم رونے تے شبیر بھج پہن آکے ہاں نہ لالے محمد حنفیہ نے قبضہ تلوار تے ہاتھ رکھ لیا ہے. قاسم جلدی دستے نو کہیں روایا ہے حسین آدھے جلدی دستے نو کہیں روایا ہے. میں صدقے تھی پوا مسلم بن نکیل اپنے زمانے دا لیے آدھے مینو دستے نو کہیں روایا ہے. سجاد آدھے میں بیمار کوئی نہیں مینو دستے نو کہیں روایا ہے. آدھے میں کسے نو نہ دسے سا مینو جلدی دسو میرا چاچا غازی کتھے. واہ بھائی واہ مالک بانیان دے توفیقات اضافہ فرماوے. اس مجلس دی روحانیت چو پتہ پہ لگ دے پردے چاہ گئی ہے جندہ ہاتھ پاس سے تو نہیں اٹھدا.
واہ بھائی واہ، تڑی آئے تو صدقے اے مجلس دی روحانیت بھی دس دیئے. کلی سیدہ نہیں آئی، شام علی ملکہ بھی آ گئی ہے، اکبر دی ماں بھی آ گئی ہے، قاسم دی ماں بھی پتر دی مکان جھلن واسطے آ گئی. قاسم آدھا ہے کسے نو نہ دسے ساں، مینو جلدی دسو چاچا غازی کتھے. میں ساریاں گلاں چاچے غازی نو دسے ساں. جدہ غازی نو پتہ لگے عباس نہ لین نہیں سبلا، عباس بجدہ ہند ہے. انج قاسم نو روندے آدھی ٹہکات قبضہ تلوار تے، انج قاسم نو آنا لاکہ دے قاسم انہاں نو سفین بھول گئی ہے. تو میں نو داستے نو روایا کہیں اچھا وین کر کے آدھے چاچا میں نو فنون جنگ سکھا، پیو دے قاتل میں بازار چا ہس دے. حوصلے نال جھل جھڑ کے مکان دے سو تا مجلس مکمل ہو سی یار. صدقہ حوصلے نال سائی سائی کڑ کے رو. میں صدقے تھی پوانی میں نو فنون جنگ سکھا، بازار چ میں پیو دے قاتل ہس دے ویکھائے. ہون میرے آقا نے قاسم نو فنون جنگ سکھائے. جتنے ماتمی ازادار تشریف فرماؤ، قاسم فنون جنگ سکھ گیا. 13 سالان دی عمر آئی جدہ شبیر نے وطن چھوڑے ہے، اور قاسم عباس دا شگردے فنون جنگ سارے سکھ گئے. 28 رجب جدہ حسین نے وطن چھوڑے ہے نا، ادھو سارے نلو پہلے بھلا کیڑا دروازہ بند ہویا ہے؟ ہاں جناب حسن دا دروازہ. پوری ذمہ واری نل پیادہ مصباح المصائب کتاب دا نام ہے. سارے انلو پہلے جیڑا دروازہ بند ہویا ہے وہ مولا امام حسن دا ہے. او دی وجہ کی آئی؟ شبیر نے اعلان کیتا ہے میں وطن چھوڑ رہے ہیں. کربلا دی فرست جدہ عباس نے اعلان کیتا ہے نا، تے بی بی نو پتہ لگ گیا جو اسا نال جانا ہے. من ممبر حسین دی قسم میں بی بی نے گچھڑی تیار کر لئی تے پتر دا ہاتھ نپ کے آدھیے آ دروازے تے چل کے بویے متا تیرا چاچا آکھے پتر لکائی ودی ہے. تو ساں قدر کیتی ہے جملے دی یار. آ دروازے تے جا کے بویے متا آکھے پتر لکائی ودی ہے. میں صدقے تھی پواں. اور کربلا دے 3 شہید جڑے مدینے چٹورن، اے جڑے 3 جنہ ماں دے معاملے سفر کیتا. 2 اونت محمد، ایک امیر قاسم ہے. ایک کربلا تہیں ماں دے معاملے بہ کے گئے. امیر جو ڈھیرن جتنے ماتمی ازادار تشریف فرماؤ، بی بی پتر بڑا اوکھا پالے آئی. قاسم نو بڑا اوکھا پالے تے جدہ یتیم ماں پال لوے نا، او دی ایک اگلی حسرت ہوندی ہے. اے بغیرت ساڑھے تے اعتراض کر دیں سیرے گانے تسی کیوں برآمد کر دے ہو؟ اسی اس واسطے کر دے ہیں جو کربلا بی بی دی حسرت رہ گئی. اسی اس واسطے کر دے ہیں متا پردے دے اندروں قاسم دی ماں آئی ہوئے. تاڑی آئے تو صدقے اسی مہندیاں تاں برآمد کر دے ہیں. اسی وہ کم فریاد سے دی کر دیں جڑا کربلا چ نہیں ہویا. میں صدقے تھی پواں. اور دوسری بات یاد رکھ لوے، یتیم اگر باہر کوئی لڑائی ہو جاوے نا، حویلی تو باہر گھر تو باہر چند بندے لڑ دے پہن تے ماں یتیم دا ہاتھ ناپ لے سی، انوان اللہ لے سی، آکسی خبردار تو باہر نہیں جانا، باہر نہ جاویں. کیوں باہر لڑائی پہ ہوندی ہے؟ متا تینوں کوئی سٹ لگ جاوے. تیرے علاوہ میرا کون ہے؟ ٹھٹی بالا راجہ لیاں او کتھو لے آویے کربلا جیسیاں ماما. جس فروا ایڈا اوکھا پالیا نا، ساری رات پتر دا منہ چوم چوم کے آدھی آئی سارے نلو پہلے تیری لاش آوے. واہ بھائی واہ، علی دیاں دیاں تو حوصلے نال چاچا بزرگی دا ماتم ہے، حوصلے نال کرسو. ساری رات بی بی نا پتر نو ایک کو درس دن دی رہی ہے. تیرا بابا کوئی نہیں، آج تیرا بابا حسن ہویا تو اپنی مرضی کر لویا. حسن کوئی نہیں، تیرے چاچے تے اوکھی بن گئی ہے.
تو حسن دی جا بنی قاسم سارے انہوں پہلے میدان ہی تو جاویں ماں نو سرخرو کری سارے انہوں پہلے میدان ہی تو جانا ہے سارے انہوں پالے میدان ہی تو جانا ہے ساری رات نہ بی بی پتر نو ہی کو درس دیتا ہے سارے انہوں پہلے تو جانا ہے سارے انہوں پہلے تیری لاش آوے سارے انہوں پہلے زین تو لانا ہے ماں دے قدمہ تے ہاتھ لا کیا دے اماں میں حسن مجتبہ دا پترہ تیرے نال وعدہ پیا کردہ ہر کسے دی چوی کے آسی میری چونی کے واہ بھائی واہ حوصلے نال جھل جھل روسو میں اگلے وین تے بڑے اوکھے نہیں یار میں تے سیرے آلے دے اجے وین بھی کرنے تُسی ہونے ہی برداشت نہیں پکر دے میں صدقے تھی پما ہر کسے دی چوی کے آسی میری چونی کے آسی میں صدقے تھی پما فجر تک بی بی نے نا پتر نو ہی درس دیتا ہے سارے ننو پہلے تیری لاش آوے ہون شریفوں پاؤ پھٹن لگی ہے جے جناب امیر قاسم ماں دے خیمے چو بہ رہا ہے صد مارے چاچا برہیر چاچا حزیر من جلدی دسو چاچا عباس کتھے ہائے ہائے حبیب روک کے فرمیندن او صاحب نے خیمے کلہ چاچا عباس نہیں علی اکبر نالے تو کوئی صلاح کرن گئے توڑیاں سلامت تو صدقے کوئی صلاح کرن گئے جدہ قاسم نے پہلا قدم رکھے ہے نا اکبر بھی اٹھے ہے عباس بھی اٹھے ہے قاسم نوحانہ لالے تریہ خیمج قاسم بہ گئے اکبر آدھا ہے چاچا سارے نلو پہلے نا میدان میں ویسا میدان کون ویسی میں ویسا تے عباس اچھا وین کر کے آدھا ہے اللہ مان آکھ تو حسین دی اکھی دی بینائی ہے سارے انلو پہلے میدان میں ویسا اکبر چاچے دے پیرا تے ہاتھ لا کے دے تینوں نہیں پتا چاچا تو بابے دی کمر دا زور ہیں تیرے جاون نال بابے دی کمر ترٹ ویسی کول کھلوتا ہا یتیم ایک ہاتھ اکبر دے پیرا تے میں نو معاف چک رہے ہے دوجا ہاتھ غازی دے پیرا تے آدھے چاچا تیرے جاون نال کمر ترٹ دیئے اکبر تیرے جاون نال بینائی مک دیئے میں ہاں یتیم میرے جاون نال نہ کسے دی کمر حوصلہ ہاتھ نہ پلو یار چاہتا دی حوصلے نال وین کر سو حوصلے نال وین کر سو تسی تا میں مجلس پڑھ سکتا ہے یار یہ تے قاسم جوان دا لانا کون برداشت کرے اکبر جناب قاسم دی موت ہے کیویں برداشت کرے سو حوصلے نال جھل جھل کرو سو میں آ یتیم سارے نال پہلے میں سب میں میرے جاون نہ کسی دی کمر ٹوٹ دیئے نہ کسی دی اکھی دی بینائی مک دیئے ٹھٹی بالا راجہ لے ہوں ہر کسے سڑے ہے جیویں خیمے دے دروازے تے غریب حسین سڑیاں جیویں پکھی نو گاز لگ دائے قاسم نو چاہ کے ہاں نہ لا کیا دن کہیں دسی آئی تیرے جاون نال میرا کوئی نقصان اچھا وین کر گیا دن تو حسن دی نشانی ہے تیرے جاون نال میری کبرا داداج لٹی شاباش میں جا میرا بچہ حوصلے نال میں صدقے تھی بوا کہیں دسی ای تیرے جاون نال میرا کوئی نقصان نہیں اکبر جاوے ایک نقصان عباس جاوے ایک نقصان تیرے جاون نال میرے دو نقصان قاسم تینوں نہیں پتا میں تیری کنڈ ویکھانا تے میں نو حسن بیرا بول ویندہ میں ہی میں سمجھنا سفرج میرا بیرا میرے نالے صدقے تی بوا جتنے عزادار تشریف فرماؤ دھم پئی رات شالا نہ دھم میں آ بی بی تے بڑیاں دعائیں منگیاں جو نہ دھم میں صدقے تھی پوا آخر دھم پئی جتنے ماتمی عزادار تشریف فرماؤ خون دا بازار گرم ہویا اکبر دی لاس ہے میں آئیے اکبر دے سینے چ پھلے اکبر دی ماں دے وال کھلے ہو بی بی وین پہ کر دیئے اس لئے جدہ بی بی لیلا تے بی بی زینب اکبر تے کھلو کے وین پہ کر دے انا قاسم خیمے علی پاسے ٹورے ہے پہلا قدم خیمے چاہے ہے جو میں نے ممبر حسین دی قسم قاسم نے صد مارا ہے اماں میرا سلام ان موڑ کے وے کیا دیئے حجے جیندیں واہ بھائی واہ کتو لیا واہ کربلا جیسی اماں واہ صدقہ
कासिम तू अजे जींदे उच्चा वैन करके आदन चाचा इजाजत नहीं दिंदा तुसी मैनू इजाजत लै दिओ। बीबी नू गल याद आई भी जदा बिरा टुरे आसना तो उस कासिम दे बाजू दे नाल तवीज बने आई ते आखे जदा बड़ी मुश्किल आवे ये तवीज खोले आओ जी बिस्मिल्लाह जल्दी करे जी ये तवीज खोल के हुसैन नू विखावी। बीबी ने कमदे हत्थां दे नाल ना वो तवीज खोले है हुण बीबी टुर पई है 13 सालां दे पुत्र दा हाथ नप लिया हाय उस हुजरे चाहे जिते शबीर मिट्टी ते बह के अकबर दे वहन पे करदा ही जदा कासिम ते बीबी फरवा नू डिठा है ना ते अकबर दी मौत भूल गई है हाय अकबर दी बरछी भूल गई है बरजाई अम्मा कोई काम आई मैनू आखो भावे मैं जेडा गरीब हाँ मैं आप आ जावा आओ मैं सदके थी पवा रो के फरमेंदन तवीज वेखना मैनू गरज ले आई जिमें मौला इमाम हसन दी तारीर ते नजर पई है ते जिगर दे खून ना लिखियो आई मेरे आका ने पहले चुमिया वट अखी ते लाया ते रो के फरमेंदन कालू इन्ना लिल्लाह हेवा इन्ना इलैहि राज। वाह भाई वाह थोड़ी है तू सदक गाजी जी मौला कासिम नू तैयार करो जितने अज़ादार तशरीफ फरमाओ वक्त इतना है कि बच गए कासिम नू तैयार कीते जनाब अब्बास आध कासिम है आसिफ बासे चुमिठ मस्तूर है एक करबला दा एक शहीद है जिन्हों अब्बास ने ना चा के जीन च बहाए हाय मेरा पढ़ना सौखा थोड़ा सुनना सौखा चुमिट मजदूर खलोती है मैनू मिंबर हुसैन दी कसम है शबीर मौला ने अकबर नू पग बनाई है ते कासिम नू वेंदी जाते सेहरा बने है और जितने बंदे मातमी अज़ादार हो ए अरब दा कानून आई भावें जेडी सख्त जंग होवे ना अगर कोई सेहरियां ला जावे आना ते मुसलमान हया कर देन भावें यहूदी होवे ना भावें ईसाई होवे ना हया कर देन हुसैन आदे सेहरा बन के टोरा मता मेरा कासिम बचदा होवे। वाह भाई वाह हौसले नाल जी मैं बिस्मिल्लाह करा कासिम जीन ते आए और इत्थे ते ढेर सारी मजलिस से वक्त ना हो जावे मैं कासिम दी जंग पढ़ा हुण शरीफों कासिम बीबी ने आखे कासिम घोड़ा टोर जितना जल्दी हो सकता है मेरी कोई पर्दादार मरवे सी तू है शेरे अल्लाह। कासिम ने घोड़ा टोरे है 4 कदम कासिम दा घोड़ा टुरे है ना ते कासिम ने मुड़ के दिखा है ते सामने अकबर दी लाश है बीबी लैला दे वाल खुले हुए कासिम घोड़ा दौड़ा के वापस आए जीन तो लथे लैला नू हान ला के आदे अम्मा लैला घबरा नहीं मैनू हुणे मैदान जावन दे मैं हुणे अकबर दी मौत दा बदला। वाह भाई वाह तड़ी आए तू सदके अल्लाह जाने वैन किवें बर्दाश्त करे सो शरीफों अमीर कासिम घोड़े ते चढ़े मैदान चाहे सरकार ने फरमाया तू मेरे चाचे नू कलियां समझे जितने अज़ादार तशरीफ फरमाओ अर्जक मलाऊं इसने 4 पुत्र बड़े बहादुर इसने अपने बड़े पुत्र नू कासिम दे मुकाबले च भेजे है आदे बच्चे 13 साल दे जल्दी करे दा सर लेके आ इदू अर्जक दा पुत्र आया है इदू अब्बास टिब्बे ते आए हाय अब्बास टिब्बे ते आए अब्बास ने अर्जक दे पुत्र नू आंदा दिठे ते कंड पिछू गाजी सद मार के दे कासिम मैं इन्हां दियां नस्लां जानदा कासिम मैं हिक हिक नू जानदा शाबाश मेरा लायक बचड़ा कासिम हमला कर कासिम ने हमला किया धूड़ फटी है मैनू मिंबर दी कसम है जदा धूड़ फटी है कासिम दे हाथ च अर्जक मलाउन दे पुत्र दा सारा ते चाचे गाजी दे पैरां ही सट के आदा चाचा 2 घुट पानी होवे हाँ कर ले मातम तेरे मजहब च मातम जायज है यार शाबाश शाबाश नौकरा जी मैं बिस्मिल्लाह कर झल झल रो वो जितने अज़ादार हो अर्जक मलाउन दे पुत्र दा सिर गाजी दे पैरा सटे वत इसका दूजा पुत्र मैदान चाहे वत कासिम ने फिनार कीते इसके 4 पुत्र जदा मारे गए ना है 4 पुत्र मारे गए ओ ए लांती एडा वड्डा बहादुर आई इस सफीन च मौला अली नाल भी लड़े है
اور سفین چو نس گیا، بڑا بڑا بہادر آئی، سفین دی جنگ لڑی اور کئی جنگاں لڑیاں۔ جتنے ماتمی عزادار تشریف فرماؤ عباس اس نو جان دے ہیں بھئی یہ کیڑا بہادر ہے۔ اس لئے جدہ 4 پتر مارے گئے نا، اے عمر ساتھ دے خیمے چاہے آدھا میں نو اجازت دے، اے گل بڑی ہے، حوصلہ سن سو تے ہائے کرے ہے۔ ساڑھے بزرگ ذاکرن ملک ماسٹر ملازم حسین انہاں جملیاں دے انہاں نو ثواب ہوئے، وہ اتھے جملہ پڑھ دے انہیں جدہ عرض رکھنے آکھے ہے نا منو اجازت دے۔ عمر سادہ دیتے ہیں تمنت منی آئی میں عباس نہ لڑنا ہے۔ واہ بھائی واہ توڑی ہے تو صدقے ایمیں حق اجنا ہے کیتی ہے تین تمنت منی آئی میں عباس نہ لڑنا ہے۔ آدھے میرے ساتھ پتر مار گئے سیدہ بنو طاقت دے میں وین کر لما تے سمجھا لما، میں قاسم دا لانا پڑھ لما، میں شبیر دا لاش تے جامن پڑھ لما۔ جتنے عزادار تشریف فرماؤ بے غیرت خیمچ گئی ہے آکھ جانے تے 1400 میل دی تھکی سین جانے۔ ٹھٹی بالا راجہ لیاں اسنو نکل دیاں اکبر ڈٹھا قاسم ڈٹھا مینو ممبار دی قسمیں جی میں غازی ڈٹھا انج کہیں نہیں۔ شاباش شاباش ایت کربلا بن سیار علمان غازی نے سر تو امامہ لہایا آلیا دے خیمے چایا پیرا تیات لا کیا دے امیر نواگ میں نو اجازت دے وے پہ غیرت باب علی نال لڑدا۔ حوصلے نال ماتم کر سو یار علمان میں بسم اللہ کران شہباز آدھے نے اعلان تھی تباب علی نل لڑداری ہے بی بی آدھیے حوصلہ غازی حوصلہ تیرا بھی امتحان ہے میرا بھی امتحان ہے اے سارتے ہاتھ رکھ لو جتنے ہلکے دے ماتمیوں غازی ٹبے تے آیا ہے آدھے قاسم جی میں آکھاں جنگوں میں کرنی ہے آدھے جی چاچا سیاد آدھے گھوڑا بھجا قاسم دے ٹھٹا میں حقے ٹھٹی آلیوں قاسم گھوڑا بھجایا غازی آدھے ایک گور دوار کرے سی واہ کو کھپے جھٹکا دے قاسم کھپے جھٹکا دیتے گور زمین تے لگے اے جھکے آئے غازی آدھے اندے سر چوار کھا اندے کولو پوچھ تیرے بابے دے جنازے تیر کیوے حوصلے نال وین کر سو یارا حوصلے نال نوکرا علمان میں بسم اللہ کرا اس بے غیرت دا سر جدا ہویا عمر سادہ دے ان نہیں 9 لاکھ رال کے حملہ کرو اور ٹھٹی آلے معاف چکرے آئے 9 لاکھ حملہ کیتا ہے قاسم دے چاچا غازی ہونے کیا کرا زیادہ دے اللہ دے غازی نے کھڑ کیتی ہے 9 لاکھ حملہ کیتا ہے قاسم وین کر گیا دا یتیم نوا زو یتیم سمجھ کے ہاں مدد یتیم مکو آوانج میرے پھاس گئے پر سر تے ماتم میرے پھاس گئے پر میرے پھاس گئے پر میرے پھاس گئے پر صدقہ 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 علمان میں بسم اللہ کرا شبیر مولا بھج پین جدہ میدان چائن شبیر نے چادر بچھائیے کوئی ٹکڑا کی تھو چایا کوئی ٹکڑا کی تھو چایا ٹھٹی بالا راجہ لیوں جوان مر جاوے اسی لاش انج چہندے ہاں یا انج چہندے ہاں میں نو معاف چا کرے شبیر 13 سالانہ بچہ سیادہ دے میں نو چوپ کھا گئی ہائیو بھین بھیرا دی ویچ جنگل کارا ہے حوصلہ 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 میں بسم اللہ کرا قاسم دی لاش خیمے آئیے قاسم دی ماں بھاج پائیے ایک ٹکڑا چین دیئے وات رکھ دیئے شبیرہ دے کیا کر دیئے اچھا وین کر کے آ دیئے بیٹھی بارگ گلے دیا
ہائے چہرے ماتم ہائے چہرے دے ماں پوتر دا چما دیا مینو نہیں لبھدا ہاتھا گانے وال جی میں نوکر ہاں جی میں نوکر ہاں جتنے ماتمی ہوں ہون وین ضرور کرے جیڑا بندہ ہون تو ہی نہیں رونا شریفوں جنا قاسم دی بنری ہائے قاسم دی لاش تے آئی ہے بی بی نے جیڑا لاش تے کھلو کے وین کیتا ہے بی بی آ رہی ہے میں تا آئی یا میں سہرے والا میں تا آئی یا میں سہرے والا میرا قاسم مت والا کوئی دسے ہرنڈے پہ دا چالا کیویں گھونڈا وچ کھا کروین دیئے اتے کیویں مکان جھلی اچھا میں نوکرا جتنے ماتمیوں اے جنازے دا وینے میں منت کرے سا 4 بندے کھلو کے قاسم نو پرسا دیو جتنے ماتمیوں میں نو ممبر حسین دی قسمے حسین دی دھیا دیے میں تفکار کرا وچ سیا میں نو چاچے دی تھئی میڈیاں دل وچ رہیا دس لاش تیری تیرو میں یا شام دی کہے دینا ہے اللہ مان روندے جو پیو جتنے ماتمی ہو مڈی سین دی ڈھا نکلیے اچھا وین کیتے ترو کے آدھے اکو امیر دا پتر امیر جو ہیں تے کو ملنا غریب دی دھی آئی ہے مجھے پھیکے ساولے نوکھ گئے نا تے کو ملنا غریب دی آئی ہے میں کو دستا صحیح میں کہ نوائی مومنین حضرات تشریف رکھو ملک پاکستان دا نامور ذاکر عطا حسین رنگڑ صاحب وہ ممبر